نظارے ہونگے اتھے رحمتاں دے چلدے فوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اتھے رحمتاں دے چلدے فوارے ہونگے بجھی ہوئی مچھلی دی مہمانی ہوئے گی ہمیشہ رہنے والی کی جوانی ہوئے گی جیسے مچھلی دے لذیذ دے قرارے ہونگے اتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے کھاندے ون تے سامنے اتھے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے کھاندے ون تے سامنے اتھے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے موجاں لیندے اتھے رب دے پیارے ہونگے اتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے کوئی لے کے آئی کھائی جاوے گا کوئی لے کے آئی کھائی جاوے گا او جیڑی نعمت جاوے اوہ پائی جاوے گا کوئی لے کے آئی کھائی جاوے گا او جیڑی نعمت جاوے اوہ پائی جاوے گا اتھے ملے گا جو سوچاں دے اشارے ہونگے اتھے ملے گا جو سوچاں دے اشارے ہونگے اتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے او داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوئے گی بھائی اتنے کا وعدہ لینا چاہنا ناراض نہیں ہونا جڑے بھائی میرے نبی پاک حضرت محمد صلی اللہ علیہ وسلم سچے دل نہ مانتے ہیں پیار کرتے ہیں اور دلوں ایمانوں مانتے ہیں وہ آج وعدہ کریں جنہ دی داڑھی نہیں وہ داڑھی رکھ لیں انشاءاللہ جڑے میرے سامنے بیٹھے نے وعدہ کریں مسجد چھے کیا میرے محبوب کا چہرہ سارے جہان تو سونا نہیں ہے وعدہ جنہیں کتنا ہاتھ کھڑا کریں جے میرے سونے نبی کا چہرہ سونا ہے اسی خالی پیار کرنے ہیں صدقے جائیے بارے جائیے مسجد سے پیر نہ پائیے یہ کوئی طریقہ نہیں ہے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ جب نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرے والے بیٹھیا تے 14ویں رات دے چہرے والے دو موازنہ کرتے ہیں آدھے نے چنو 14ویں سے کوئی سیارہ میں تو آنو دیکھاں دوبارہ وہ جانتا تے چہرہ بدن نظری آیا محمد دا چہرہ سونا نظری آیا یہ نبی کا پیار ہے دیوار ہے او داڑھی مچھ کول شکل بے نیاز ہوئے گی حسن یوسف نبی دا داؤد دی آواز ہوئے گی موجاں لیندے اتھے رب دے پیارے ہونگے اتھے
دے عجب نظارے ہونگے اتھے رحمتاں دے چلدے فوارے ہونگے او کیڑا سونا سما پر بہار ہوے گا جنت دے وچ جمعہ بازار لگے گا کہ اللہ تعالیٰ اعلان فرمان کے فرشتیاں کہ میرے جنتیاں نو کہو آؤ ایک بازار لگیا ہے تو اتھو اپنی مرضی دی جو چیز چاہے دی جو کرو ختم نہیں ہوئے گی بڑا کچھ ہوئے گا اللہ کہے گا جنتیوں میرے تے راضی ہے بندے کہیں گے یا اللہ راضی راضی ہے سب کچھ مل گیا اللہ کہے گا ایک نعمت باقی ہے وہ کہتی یا اللہ اللہ پاک اپنا دیدار نصیب کرا یا اللہ سارا نصیب کرا کہتا سونا سما پر بہار ہوے گا جب اللہ پاک دا دیدار ہوے گا کہتا سونا سما پر بہار ہوے گا جب اللہ سونے دا دیدار ہوے گا اتھے ویکھ دے رب نو بسارے ہون گے اتھے رحمتاں دے چلدے فوارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اتھے رحمتاں دے چلدے